تنقید کرن آلیاں دا میں بہت زیادہ شکریہ ادا کرنا، کیونکہ تنقید کرن آلا، نقص کڈھن آلا سجن ہوندا اے، دشمن نہیں ہوندا۔ تے تنقید نوں برداشت کرنا وی اعلیٰ ظرفی ہوندی اے۔ میں بڑا خوش ہوناں جیہڑا بندہ تنقید کردا اے، کیونکہ اپنیاں غلطیاں ٹھیک کرن دا موقع ملدا اے۔ بڑی مہربانی تہاڈی ساریاں دی۔ تے میں ہمیشہ ایہہ بات آکھنا کہ تنقید کرو، لیکن اخلاقیات دے دائرے دے وچ رہ کے۔ سو میں اک گل تہانوں شروع اتھوں ہی کر لینے۔ اک گل تہانوں میں دسنا چاہنا کہ شاید تساں کھادا ہوئے گا، میں وی کھادا اے، مٹھا ہوندا اے۔ یار، شہد بڑا مٹھا ہوندا اے، لیکن شہد بنان والی جیہڑی مکھی اے نا، تہانوں اس گل دا پتہ اے کہ اوہ مکھی نے شہد کیویں بنایا اے؟ اوہ جیہڑی مکھی شہد بنان آلی اے یار، کتھوں کتھوں کھجل ہو کے، کتھوں کتھوں ذلیل ہو کے تے پھلاں دے وچوں رس چوس کے تے ماسا ماسا کر کے اوہنے شہد بنایا اے۔ کدی اوہ گلاب دے پھل تے بیٹھی، کدی موتیے دے پھل تے بیٹھی، کدی گٹے دے پھل تے بیٹھی، کدی سرہوں دے پھل تے بیٹھی، طرح طرح دیاں پھلاں تے جا کے، بڑے بڑے دور دے سفر کر کے تے اوہنے تھوڑا تھوڑا رس لیا کے تے شہد بنایا تے تہانوں کھان لئی دتا۔ جیہڑی گل میں کرنا چاہنا، مین پوائنٹ تے ذرا آیو جی۔ تہانوں اس گل دا پتہ اے کہ اکثر پھل کوڑے ہوندے نیں، اکثر پھل کوڑے ہوندے نیں، تے کوڑیاں پھلاں دے وچوں رس چوس کے نا شہد دی مکھی تے تہانوں مٹھا شہد دیندی اے تے کوڑ ساری اپنے اندر ہی رکھدی اے۔ یار، جیہڑے گل سمجھان آلے نیں، میں گل دے اتے آ گیا، اینڈ they نتیجے دے اتے۔ سر، جیہڑے تہانوں نصیحت دیندے نیں نا، جیہڑے تہانوں کوئی کم دی گل دیندے نیں، مت دیندے نیں، تہانوں کوئی چنگی گل دسدے نیں، اوہ ساریاں کھجل خرابیاں آپی برداشت کر کے نا، اوہ اپنی جان دے اتے کھیڈ کے طرح طرح دیاں پھلاں دے اتوں تے بڑی بڑی دوروں پھلاں دے اتوں رس چوس کے لیا کے تے ست کڈھ کے تہانوں شہد دیندے نیں، کوڑا اپنے اندر ہی رکھ لیندے نیں۔ میں گل اس واسطے دسنا چاہنا کہ جیہڑا بندہ تہانوں کوئی مت دی گل دسے نا، اوہدی گل نوں ضائع نہ کریا کرو۔ تے آخر تے میں بڑا خوبصورت شعر سنانا چاہنا کہ گل سن کے گل دی ونڈ کریے، گل سن کے گل دی ونڈ کریے، گلاں وال کھویندا تاں اے، مر جائیے سجن دیاں راہواں وچ، مہیوال بنیندا تاں اے۔ تے فیر چھیڑ لیاویے سنگتاں دے، ایہہ لجپال کھویندا تاں اے۔ ہو جگر حیات جے مت جتنا، ہو کسے نال ٹریندا تاں اے۔ جیہڑی گل ہوندی اے نا سر، گل کر کے بندے گل تے مر جاندے نیں، لیکن ہون بندے، او جھوٹاں دا کی اے یار؟ ایتھے گل کیتی، اوتھے جا کے آہندے نیں، مینوں کی ہویا، ایویں منہ دے وچوں نکل گئی۔ توجہ ہے میری گل نال؟ لیکن جیہڑے بندے ہوندے نیں، اوہ آہندے نیں، نہیں، زبان دتی۔